بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ بھارت جیہڑا کہ اپنے آپ نوں دنیا دے سامنے جمہوریت، سیکولرزم اور انسانی حقوق the champion بنا کے پیش کردا ہے، لیکن زمینی حقیقت، اوہدے دعوے بالکل مختلف نیں۔ اج بھارت اک ایسے دور دے وچ داخل ہو گیا ہے جتھے ہندوتوا نظریہ، RSS دی انتہا پسند سوچ اور ڈوئل ڈاکٹرین جیہڑی ہے، اوہ مل کے ریاستی پالیسیاں دی شکل اختیار کردی پئی ہے اور اس گندی غلیظ سوچ نے بھارت نوں اندرونی طور تے تقسیم اور اخلاقی طور تے دیوالیہ اور خطرے واسطے جیہڑا نا اوہ پورے دے پورے خطے واسطے اک خطرہ بنا دتا ہے۔ ایہہ اوہ بھارت ہے جیہڑا ہن جیہڑا نا اوہ آئین توں زیادہ مذہبی شناخت نوں بڑی اہمیت دیندا ہے اور قانون توں زیادہ اکثریت سوچ نوں بالادستی حاصل ہوندی ہے ایتھے۔ مقبوضہ جموں کشمیر اس انتہا پسند ریاستی سوچ دی سب توں وڈی اک تجربہ گاہ بن گیا ہے۔ ایتھے بندوقاں، کرفیو اور فوجی محاصرے توں بعد ہن تعلیم نوں وی بطور ہتھیار استعمال کیتا جا رہیا ہے۔ کشمیری نوجواناں دے خواب، محنت اور قابلیت نوں مذہب دی بنیاد تے کچل رہے نیں تاکہ اک پوری نسل نوں مایوسی، محرومی اور بے بسی ول لے کے جایا جائے۔ ایہہ محض اتفاق نہیں ہے، بلکہ اک منظم منصوبہ ہے۔ اور ایہدا مقصد کی ہے؟ ایہدا مقصد کشمیری مسلماناں نوں فکری، تعلیمی اور معاشی طور تے بالکل کمزور کرنا ہے۔ حالیہ واقعات نے اک واری فیر ایہہ چیز ثابت کر دتی ہے کہ مقبوضہ کشمیر دے وچ تعلیمی ادارے ہن علم دے مراکز نہیں رہے، بلکہ اوہ ہندوتوا ایجنڈے دے نفاذ دا اک ذریعہ بن گئے نیں۔ میڈیکل یونیورسٹی وچ MBBS دے انٹری امتحانات پاس کرن والے درجناں مسلمان طلباء جیہڑے نیں، انہاں نوں داخلے توں محروم کر دتا ہے، حالانکہ انہاں نے میرٹ دے اتے کامیابی حاصل کیتی سی۔ اور ایہہ کوئی سیاسی یا اک بیان بازی یا کوئی الزام نہیں ہے، بلکہ اک تسلیم شدہ حقیقت ہے، جیہڑی کہ خود مقبوضہ کشمیر دے وزیر اعلیٰ عمر عبداللہ نے کھل کے بیان کیتی ہے۔ عمر عبداللہ نے BJP دی مذہبی تعصب دے اتے بنی جیہڑی پالیسی ہے، اوہنوں بے نقاب کردے ہوئے واضح آکھیا ہے کہ انتہا پسند جماعت نے میرٹ دے اتے آن والے مسلمان طلباء دا جیہڑا نا ڈاکٹر بنن دا جیہڑا انہاں کولے حق حاصل سی، اوہ کھوہ لیا۔ انہاں دے مطابق مجموعی طور تے 50 نشستاں دے اتے 42 نشستاں جیہڑیاں نیں اوہ ایسے مسلمان طلباء واسطے مختص سی جنہاں نے تمام امتحانات جیہڑے نیں اوہ کامیابی نال پاس کیتے، مگر صرف مذہبی بنیاد دے اتے داخلہ دین توں انکار کر دتا انہاں نوں۔ ایہہ فیصلہ نہ صرف غیر آئینی ہے بلکہ انسانی حقوق دی وی اک کھلی خلاف ورزی ہے۔ اس پورے معاملے دے اتے BJP دے اک رہنما دا بیان اس ذہنیت دی پوری طرح جیہڑا نا اوہ اوہنوں عیاں کردا ہے اور بے نقاب کردا ہے، جیہدے تحت بھارت اج چلدا پیا۔ بیان کی دتا گیا؟ بیان بڑا واضح ہے کہ دتا گیا بیان ایہہ ہے کہ ایہہ ماتا جی دا پیسہ ہے اور مسلماناں دے اتے خرچ نہیں ہو سکدا۔ ایہہ پتہ نہیں ایہناں دی کیہڑی ماتا ہے۔ ایہہ محض اک جملہ نہیں ہے، بلکہ اک نظریہ اور اک سوچ ہے، اک پالیسی ہے اور نالوں نال اک واضح اعلان وی ہے کہ بھارت دے وچ ہن اقلیتاں نوں دوجے درجے دے شہری دے طور تے دکھایا جا رہیا ہے۔ تعلیم ورگے بنیادی حق توں وی جیہڑا نا اوہ محروم کیتا جا رہیا ہے اور اوہنوں مذہب دی بنیاد تے تقسیم کیتا جا رہیا ہے۔ بھارتی جریدے دی رپورٹ دے مطابق ماتا ویشنو دیوی جیہڑی ہے یونیورسٹی، اوہدی سہولیات دی کمی دا بہانہ بنا کے MBBS programme ہی منسوخ کر دتا۔ حالانکہ یونیورسٹی دے فیکلٹی ممبران اور طلباء کھلے عام ایہہ کہندے پئے ہے کہ پروگرام جاری رکھن واسطے ساریاں سہولتاں ہیگیاں نیں۔ اصل دے وچ مسئلہ سہولتاں دا نہیں ہے، بلکہ طلباء دی مذہبی شناخت دا ہے اور ایہنوں ہی جواز بنایا جا رہیا ہے۔ ایہہ اوہ حقیقت ہے جیہنوں بھارت دنیا توں چھپاؤن دی اک ناکام کوشش کردا پیا۔ تجزیہ کاراں دے مطابق مقبوضہ کشمیر دے وچ مذہب دی بنیاد دے اتے تعلیمی حقوق سلب کرنا نہ صرف نوجواناں دے مستقبل واسطے بلکہ پورے خطے دے امن واسطے اک سنگین خطرہ ہے۔ جدوں کسے ریاست دے وچ تعلیم نوں کنٹرول اور انتقام دا ذریعہ بنایا جاوے تے اوتھے فیر انتہا پسندی، مزاحمت اور عدم استحکام پیدا ہونا بن جاندا ہے۔ بھارت شاید ایہہ سمجھدا ہے کہ اوہ طاقت دے زور تے سارا کچھ ہی کر لے گا، لیکن تاریخ گواہ ہے کہ جبر ہمیشہ ردعمل نوں پیدا کردا ہے۔ ہندوتوا سوچ دا ایہہ زہر ہن نہ صرف مقبوضہ کشمیر تک رکیا ہے، بلکہ بھارت دی سرحداں توں باہر وی جا چکیا ہے۔ ایہدی سب توں وڈی اور واضح مثال ایہہ ہے کہ برطانیہ دے وچ اک چیز سامنے آئی، جتھے سرگرم خالصتانی رہنما پرمجیت سنگھ پما دی جان نوں بھارتی ریاستی ایجنٹس نے سنگین خطرات لاحق ہون دی وجہ توں وارننگ خود برطانوی انٹیلیجنس ایجنسی MI5 نے جاری کیتی۔ ایہہ کوئی معمولی گل نہیں ہے۔ کہ اک جمہوری ملک دی اعلیٰ ترین انٹیلیجنس ایجنسی کسے غیر ملکی ریاست دے بارے چ ایداں دی وارننگ جاری کرے۔ برطانوی اخبار دے مطابق خطرات دی نوعیت اس قدر سنگین ہے کہ پرمجیت سنگھ پما ہن لندن دے علاقے ساؤتھ ہال دے وچ اپنے گھر دے وچ مقیم رہے۔ اوہناں نے اپنی موجودہ رہائش گاہ دا مقام کسے دے نال جیہڑا نا اوہناں نوں شیئر کرن دی اجازت تک نہیں دتی گئی۔ سارا کجھ اس گل دا ثبوت ہے کہ بھارتی ریاست آپدے ناقدین اور مخالفین نوں خاموش کراؤن واسطے بیرون ملک وی کارروائیاں کردا پھردا ہے۔ پرمجیت سنگھ پما خالصتان ریفرنڈم کمپین دے یو کے اور یورپ دے کوآرڈینیٹر اور کینیڈا دے وچ قتل ہون والے خالصتانی رہنما ہردیپ سنگھ نجر اور سکھ فار جسٹس دے رہنما گرپتونت سنگھ پنو دے قریبی ساتھی سمجھے جاندے۔ اور اوہ باقاعدگی نال لندن دے وچ جیہڑا نا اوہ بھارتی ہائی کمیشن دے سامنے ہون والے مظاہریاں وچ شریک وی ہوندے رہے نیں اور بھارت دی پالیسی دے اتے کھل کے واضح طور تے تنقید وی کردے رہے، جو کہ بظاہر بھارتی ریاست نوں کسے صورت برداشت نہیں ہیگا۔ اور ایتھے ایہہ چیز وی یاد رکھنی پئے گی کہ ہردیپ سنگھ نجر دے قتل توں بعد کینیڈا دے اس وقت دے وزیر اعظم جیہڑے جسٹن ٹروڈو نیں، اوہناں نے بھارتی ایجنسیاں دے اتے براہ راست الزامات وی عائد کیتے سی۔ اور اسی سال امریکہ دے وچ وی اک بھارتی حکومت دے ایجنٹ دے اتے جیہڑا نا اوہ گرپتونت سنگھ پنو نوں قتل کرن دی سازش دا الزام وی لایا گیا سی اور اوہ ثبوت وی سامنے آئے۔ ایہہ سارے واقعات کسے وی اتفاق دا نتیجہ نہیں ہیگے، بلکہ اک واضح پیٹرن دی نشاندہی کردے ہے، جو کہ بھارت دی جارحانہ اور خفیہ پالیسیاں نوں بے نقاب کردا ہے۔ برطانوی ہوم آفس دا ایہہ کہنا ہے کہ اوہ انفرادی کیسز دے اتے تبصرہ نہیں کردا، تاہم برطانوی سکھ کمیونٹی ملک دی اک مضبوطی وچ اہم کردار ادا کردی ہے اور سکھاں دی حفاظت حکومت دی اولین ترجیح ہے۔ دوجے پاسے بھارتی ہائی کمیشن نے اک معمول دی روایت اور حسب روایت جیہڑا کم کیتا، اوہ ایہہ ہے کہ اس معاملے دے اتے تبصرہ کرن توں ہی انکار کرتا ہے، جو کہ اس گل دی مزید تصدیق کردا ہے کہ بھارت جواب دین دی بجائے چپ کٹا what جاندا ہے، یعنی خاموشی نوں ترجیح دیندا ہے۔ بھارتی حکومت ماضی دے وچ پرمجیت سنگھ پما نوں 1985 دے وچ جیہڑی تباہ ہون والی ایئر انڈیا دی پرواز ہے 182 نال جوڑدی رہی ہے، مگر مسٹر پما الزامات نوں صرف اور صرف پروپیگنڈا قرار دیندے ہے اور واضح طور تے ایہہ وی کہندے ہے کہ اوہ دہشت گردی دی مذمت کردے ہے اور کسے نوں وی جیہڑا نا اوہ غیر جانبدار تحقیقات دا خیر مقدم جیہڑا اوہ کہندے اسی کراں گے۔ اور حقیقت کی ہے کہ حقیقت ایہہ ہے کہ بھارت الزامات تاں لا دیندا ہے، لیکن جدوں ثبوت منگیدے ہے تے ثبوت دین دے وچ ناکام رہندا ہے۔ پرمجیت سنگھ پما دے وڈے بھرا نوں 1991 دے وچ خالصتانی سرگرمیاں دے وچ حصہ لین دے الزام دے وچ قتل کر دتا۔ مطلب ایہناں دا جو دل کردا ہے، ایہہ آرام سکون نال مذہب دے ناں تے اوہ کم کر دیندے ہے، جدکہ خود مسٹر پما کئی واری بھارتی پولیس دے تشدد دا نشانہ وی بنے اور نشانہ بنن توں بعد سال 2000 دے وچ برطانیہ دے وچ اک سیاسی پناہ لین دے وچ مجبور ہوئے۔ اور ایہہ کہانی صرف اک فرد دی نہیں ہے، بلکہ بھارت دے وچ وسدیاں ہوئیاں اقلیتاں اور اخلاقی اور اختلافی آوازاں دے نال ہون والے جیہڑے سلوک نیں، اوہناں دی وی عکاسی کردے۔ 2015 دے وچ پرتگال دے وچ تعطیلات دے دوران پرمجیت سنگھ پما نوں گرفتار کیتا گیا، لیکن عدالت نے بھارت دی طرفوں مقدمہ چلاؤن دی درخواست مسترد کر دتی۔ وجہ بالکل صاف سی، الزامات دے سوا کوئی ثبوت ہی موجود نہیں ہیگا۔ اسی سال اک سینئر بھارتی سفارتکار سنت کمار گوئل نے پرمجیت سنگھ پما نال ملاقات کر کے مالی مفاد دے بدلے خالصتان تحریک توں دستبردار ہون دی پیشکش وی کیتی، جنہوں مسٹر پما نے فوراً برطانوی انٹیلیجنس دے جیہڑا نا علم دے وچ لے کے آئے اور سفارتکاری نہیں بلکہ اک دباؤ اور بلیک میلنگ دی کھلی مثال ہے۔ ادھر جنوبی ایشیا دے وچ آر ایس ایس اور ڈول ڈاکٹرین دا گٹھ جوڑ بھارت دا اک ریجنل جیہڑا نا اوہدا تاثر دیندا ہے، اوہدے وچ تبدیل ہو گیا۔ ماہرین دے مطابق ہندوتوا نظریہ ہن صرف اور صرف اک محض سیاسی نعرہ نہیں رہیا، بلکہ اک جارحانہ ریاستی پالیسی بن گیا، جو نہ صرف پڑوسی ممالک بلکہ خود بھارت دے اندر وی شدید قسم دا عدم استحکام دا باعث بندا جا رہیا ہے۔ اک مسلسل کشیدگی ہے، نفرت انگیز بیانات نیں اور جارحانہ اقدامات ایسی سوچ دا نتیجہ ہے کہ بھارتی قومی سلامتی دے جیہڑے مشیر نیں، اوہناں دا نوجواناں توں بدلہ لینا اور ایہہ درس دینا کہ بدلے نوں طاقت قرار دینا، اس انتہا پسند ذہنیت دا واضح ثبوت پیش کردی ہے۔ اس بیان دے اتے بھارت دے وچ اپوزیشن جماعتاں، انسانی حقوق دے کارکنان اور سول سوسائٹی نے شدید اور سخت قسم دا ردعمل وی دتا ہے۔ محبوبہ مفتی سمیت کئی رہنماواں نے اس بیان نوں اقلیتاں دے خلاف تشدد دا جواز فراہم کرن دی کوشش قرار دتا ہے۔ تجزیہ کاراں دے مطابق بھارت تاریخ نوں سیاسی ہتھیار دے طور تے استعمال کردا پیا اور صدیاں پرانے واقعات جیہڑے نیں اوہناں نوں بیس بنا کے، اوہناں نوں بنیاد بنا کے اج معاشرے دے وچ نفرت پا کے تے معاشرے نوں تقسیم کردا جا رہیا ہے۔ ایہہ سوچ نہ صرف بھارت دے اندرونی امن واسطے خطرہ ہے، بلکہ پورے خطے نوں اک نویں بحران ول لے کے جاندی ہے۔ اور اج سوال ایہہ وی نہیں ہے کہ بھارت کی کردا پیا، بلکہ سوال ایہہ وی ہے کہ دنیا کدوں تک اپنیاں اکھاں بند رکھے گی؟ کہ دنیا نوں نظر نہیں آندا کہ بھارت دے وچ دوسرے مذاہب توں تعلق رکھنے والے لوکاں دے نال کی سلوک کیتا جاندا ہے؟ بہت ساری ویڈیوز جیہڑیاں نیں اوہ سوشل میڈیا دے اتے گردش کردیاں پئیاں کہ بھارتی اینکرز جیہڑے ہندوتوا نظریے نوں جیہڑا نا اوہ فالو کردے، اوہ کس طرح مسلماناں دے کولوں سوال کردے پئے آ کہ جی 1947 دے وچ پاکستان الگ ہو گیا سی تے تسی اپنا بوریا بستر گول کرو تے نکلو ایتھوں، اللہ حافظ کر جو جی، خدا حافظ کر جو، رام رام کر جو، ایتھوں نکلو۔ مطلب ایہہ کس طرح دی ذہنیت ہے جیہڑی ہر پاسے پینیٹریٹ کردی پئی ہے؟ مطلب ایہناں دی سیاست اوہ وی ہندوتوا، ایہناں دا معاشرہ ہندوتوا، ایہناں دی پالیسی ہندوتوا، ایہناں دی فوج ہندوتوا۔ مطلب ہر انسان صرف اور صرف ہندوتوا نظریہ فالو کردا پیا ہے بھارت دے وچ۔ اور فیر پاکستان دے اتے ایہہ الزام لاندے ہے کہ جی پاکستان دے جیہڑے جرنیل نیں یا آرمی چیف نیں، اوہ تسبیحاں جیہڑے نیں ہتھ چ پھڑدے نیں یا آیتاں پڑھ پڑھ کے سناندے آ کہ نہیں، ایہہ بہت اسلامو فوبیا ملک ہے پاکستان اور مذہب دی بنیاد دے اتے جیہڑا نا اوہ پاکستان چلدا ہے۔ دنیا اس چیز دی مکمل طور تے عکاسی کردی پھردی ہے، اوہنوں نظر آ رہیا، اوہ انھی نہیں ہیگی کہ مذہب دی بنیاد دے اتے تقسیم کیہڑا معاشرہ کردا پیا۔ ایہہ جیہڑا وی کھڈا جیہڑا نا کھودن دی کوشش کردا ہے بھارت، اس کھڈے دے وچ آپ ڈگ کے تے اپنی لتاں تڑا کے بیٹھا ہوندا ہے۔ ایہہ دنیا نوں نظر نہیں آ رہیا کہ کشمیر دے وچ کی ہو رہیا۔ ایہہ صرف کشمیر یا سکھاں دا مسئلہ نہیں ہے، بلکہ پورے جنوبی ایشیا دے امن واسطے اک سوال ہے۔ اور اگر اج اس سوچ دے خلاف آواز نہ چکی تے کل ایہہ اگ سرحد، مذاہب اور قومیت توں اگے نکل کے ودھ جائے گی اور سارے ہی ایہدی لپیٹ وچ آن گے۔ اس موقع دے اتے میرے خیال چ ہر انسان نوں بولنا چاہیدا ہے اور ایہہ چیزاں، ایہہ حقیقت پوری دنیا دے سامنے بے نقاب ہو گئیاں کہ بھارت اس وقت نہ صرف اپنے ہمسائے نال کی کردا پیا، ہمسایہ ممالک دے نال کی کردا پیا، بلکہ اپنے اندرونی طور تے کی کردا پیا، ایہہ وی پتہ ہے۔ اور ایہدی سب توں وڈی وجہ جیہڑی ہے کہ جیہڑا ایہہ بوندلیا پھردا نا، جیہڑا ایہہ پاگل ہویا پھردا ہے بھارت، اوہدی سب توں وڈی وجہ ایہہ ہے کہ معرکہ حق دے وچ جیہڑی شکست حاصل کیتی ہے نا، اوہدے کر کے ایہنوں سمجھ نہیں آ رہی۔ اوہ جیہڑا سرور ایہنوں چڑھیا ہے نا، اوہ لتھن دا ناں ہی نہیں لیندا پیا۔ ایہہ مزید ذلالت جیہڑی ہے نا، اوہ 2026 چ وی جاری اور ساری رہے گی۔ لیکن ایتھے پروگرام وی جاری اور ساری ہے، لیکن ٹائم ہو گیا اک چھوٹی جیہی بریک the. Break توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور اسلام آباد دی گل کردے ہاں۔ پورے پاکستان دے وچ اگر کوئی بندہ سکون لینا چاہندا ہے یا کسے نوں اک ایسی جگہ پسند ہے جتھے خاموشی دے نال اپنی زندگی گزار سکے، تے ہر انسان اس چیز نوں ترجیح دیندا ہے کہ یار اسلام آباد دے وچ جانا ہے، اسلام آباد جیہڑا گھم کے آنا ہے یا اسلام آباد دے وچ گھر ہووے۔ اسلام آباد کیونکہ درختاں دے نال گھریا ہویا ہے، پہاڑاں نال گھریا ہویا ہے اور ہر کسے دی جیہڑا نا اوہ دلچسپی لے لیندا ہے۔ اسلام آباد ملک دا دارالحکومت ہے اور اوہ شہر ہے جیہڑا کہ اپنی سبزہ زاری، کشادہ پارکس اور پرسکون ماحول دے کر تے بڑا مشہور سی۔ ہن اپنی جیہڑی فطرتی جیہڑی خوبصورتی ہے، اوہدی وی بدترین حالت دا شکار ہویا پیا۔ گزشتہ چند ماہ دے دوران اسلام آباد دے مختلف علاقیاں دے وچ درختاں دی بے دریغ کٹائی نے شہریاں نوں وچ جیہڑا نا اوہ شدید تشویش لاحق کر دتی ہے۔ حکومت دے دعویاں دے برعکس شہریاں دا ایہہ مننا ہے کہ اوہناں دی جیہڑی سبز شہراں دی جیہڑی پہچان سی، اوہنوں بلا وجہ نقصان پہنچایا جا رہیا ہے اور ایہہ عمل جیہڑا ہے ماحولیاتی توازن واسطے اک شدید خطرہ بندا جا رہیا ہے۔ قومی اسمبلی دے وچ وی ایہہ معاملہ بحث دا مرکز بن گیا، جتھے نہ صرف اپوزیشن بلکہ حکومتی اتحادی جماعتاں وی اک لین دے وچ کھڑیاں نظر آئیاں۔ درختاں دی کٹائی دے معاملے دے اتے اراکین اسمبلی نے شدید احتجاج کیتا ہے اور اپنی تشویش دا اظہار وی کیتا ہے۔ اپوزیشن اور اتحادی جماعتاں نے مل کے ایہہ مطالبہ کیتا ہے کہ ایہہ معاملہ قومی اسمبلی دی قائمہ کمیٹی برائے موسمیاتی تبدیلی نوں بھجوایا جاوے تاکہ حقیقت کھل کے سامنے آوے۔ ڈپٹی اسپیکر نے وی اس معاملے نوں سنجیدگی نال لیندے ہوئے آکھیا ہے کہ درختاں دی کٹائی اور ماحولیاتی امور دی تقسیم جیہڑی ہے، اوہ جانچ واسطے قائمہ کمیٹی دے حوالے کر دتی ہے۔ لیکن وزیر مملکت برائے داخلہ سینیٹر طلال چوہدری دی وضاحتاں جیہڑیاں نیں، اوہ شہریاں نوں تشویش جیہڑی اوہناں نوں لاحق ہوئی پئی سی، اوہناں نوں دور کرن دے وچ ناکام رہیاں نیں۔ اوہناں دے مطابق ایہہ گل ہے کہ جی شہر دے ماسٹر پلان دے تحت کجھ جگہاں دے اتے گرین اور کجھ جگہاں دے اتے عمارتاں بنانیاں سی اور جو درخت کٹے گئے نیں، اوہناں دی جگہ تے دگنے درخت لانے آ۔ درخت جو ہے وہ کسی وجہ سے کاٹے گئے ہیں یا ہٹائے گئے ہیں، تین وجوہات ہو سکتی ہیں۔ بہت سارا گرین ایریا جو تھا، اس کے ساتھ ساتھ براؤن ایریا بھی اس وقت ڈویلپ نہیں ہو سکا۔ مثلاً سیکٹرز فیز وائز ڈویلپ ہوئے، درخت اکھاڑ کے سڑک نہیں بنائی گئی تھی، بلکہ سڑک کی جگہ پر، کیونکہ سڑک بن نہیں سکی تھی، تو درخت لگے تھے، جنہیں ہٹا کر ان سے کوئی فور ٹائم زیادہ درخت بھی لگائے گئے، لیکن ماسٹر پلان کے مطابق اس پہ سڑک بنائی گئی۔ ایتھے ایہہ سوال وی ایہہ ہے کہ کی شہریاں دی یا شہریاں دے درختاں دی زندگی اور صحت حکومتی پلاننگ دے تابع ہے؟ کی 50 سال پرانے درختاں نوں محض صرف اور صرف انفراسٹرکچر دی بیس دے اتے اوہنوں ضرورت بنا کے ہٹانا کسے قانونی یا اخلاقی جواز دے وچ آندا ہے؟ پیپلز پارٹی دی شازیہ مری نے وی اس معاملے دے اتے زور دتا ہے کہ شکرپڑیاں سمیت مختلف علاقیاں دے وچ ہزاراں دی تعداد دے وچ جیہڑے درخت نیں اوہ کٹے گئے نیں اور ایہہ معاملہ انتہائی سنگین نوعیت ہے۔ گورننس کو چیلنج کر رہا ہے، ٹرانسپیرنسی پہ سوال اٹھا رہا ہے، پبلک ہیلتھ کے حوالے سے، کیونکہ جتنے آپ نے درخت کاٹے ہیں، آپ ہمیں بتائیں کہ اس کے عوض میں آپ نے کتنے درخت لگائے ہیں۔ یہ ہمیں دکھائی نہیں دے رہا، دکھائی صرف درخت کٹتے ہوئے دے رہے ہیں، لگتے ہوئے نہیں دے رہے۔ ہمیں یہ نہیں پتا کہ کتنے درخت لگے ہیں، ہمیں صرف بیان سے پتا چلتا ہے کہ اتنے ہزار لگ گئے، لیکن اس کا کیا ثبوت ہے؟ اور اگر چلیں، to give them some benefit of doubt، کہ اگر آپ نے درخت کاٹے اور کوئی آپ کا اچھا مقصد تھا، تو پھر آپ جواب دہی سے کیوں بھاگ رہے ہیں؟ کہ اگر آپ ہزاروں کی تعداد میں پاکستان کے capital, that is the face of your country, وہاں سے آپ درخت کاٹیں گے اور اتنی ڈھٹائی سے کاٹیں گے، تو پھر سوال بنے گا۔ اور صرف آپ سے سوال پولیٹیکل پارٹیز نہیں پوچھیں گی، پیپلز پارٹی نہیں پوچھے گی، آپ سے پبلک پوچھے گی، آپ سے سول سوسائٹی پوچھے گی، آپ سے جرنلسٹ پوچھیں گے، آپ پوچھیں گے، آپ ناراض ہوں گے، یہ مناسب نہیں ہے۔ پی ٹی I دے علی امین خان نے سوال چکیا کہ پولن دے باعث جنگلی شہتوت کٹے جانا سمجھ وچ آندا ہے، لیکن 40 توں لے کے 50 سال پرانے درخت ایہہ کیوں کٹے گئے؟ پرانے درخت نہ صرف شہر دی خوبصورتی نیں، بلکہ ماحولیات واسطے اک لازمی حصہ نیں۔ انہاں دی کٹائی جیہڑی ہے نا، اوہ نہ صرف شہر دے وچ درجہ حرارت وچ اضافہ کرے گی، بلکہ ماحولیاتی توازن وی وگڑ جاوے گا۔ وزیر مملکت داخلہ طلال چوہدری نے آکھیا کہ پیپر ملبری ورگے جیہڑے درخت نیں، انہاں وچ الرجی اور بیماریاں دا سبب ہوندا ہے، اوہدا باعث بندے اور ہن تک 29,115 مضر صحت درخت جیہڑے نیں، اوہ کٹ دتے گئے نیں۔ انہاں دے مطابق ایہدے بدلے 10 فٹ توں زیادہ قد دے 40,000 درخت جیہڑے نیں، اوہ لائے گئے نیں اور 23 مارچ تک مزید 60,000 جیہڑے درخت نیں، اوہ لا دینے۔ اوہ ایہہ دعویٰ کردے نیں کہ ہر اک درخت دے بدلے چار گنا زیادہ شجرکاری کیتی گئی ہے۔ لیکن سوال ایہہ ہے کہ کی نویں شجرکاری پرانے 50 سالہ پرانے درختاں دی تاریخی اہمیت اور ماحولیاتی فوائد دا کوئی متبادل بن سکدی ہے؟ اوہدا کوئی توڑ بن سکدی ہے؟ ایم این اے ریاض فتیانہ دے نکتہ اعتراض دے اتے وزیر مملکت نے عدالتی فیصلیاں اور ماہرین جنگلات دی کمیٹی دی سفارشات دا حوالہ دتا اور کٹائی نوں قانونی قرار دتا۔ مگر شہریاں دا ایہہ کہنا ہے کہ قانون دی پاسداری صرف کاغذاں دے اتے نہیں ہوندی، عملی طور تے وی اس شہر دی فطرت اور شہری صحت دے اتے منفی اثر پیندا پیا۔ ایم کیو ایم دے ڈاکٹر فاروق ستار نے آکھیا کہ شہر دے وچ تعمیرات دے باعث کجھ پرانے درخت وی کٹے گئے، جو کہ نہیں ہونے چاہیدے سی، انہاں دی کٹائی نہیں ہونی چاہیدی سی۔ انہاں نے نیشنل پلانٹیشن ڈے they موقع دے اتے عملی اقدامات کرن دے اتے زور دتا ہے، تاکہ گھٹو گھٹ آئندہ ایسی چیز نوں جواز بنا کے کٹائی توں بچایا جا سکے۔ اور گزشتہ سالوں میں جو شہر لاہور یا دیگر شہروں میں اسموگ ہوتی تھی، میرے خیال میں اب اس کی انٹینسٹی اور زیادہ ہر سال کے گزرتے ہوئے جو ہے وہ اس میں اضافہ ہو رہا ہے۔ تو پھر باقاعدہ میں سمجھتا ہوں کہ یہ جو شجرکاری مہم ہے، اس کے لیے بہتر تو یہ ہے اور مناسب یہ ہے کہ ہم کوئی نیشنل پلانٹیشن ڈے یا نیشنل پلانٹیشن ویک بنائیں۔ اگر ہم 14 اگست کے آس پاس یا جو ہمارے موسم بہار کا وقت آتا ہے اور یوم پاکستان 23 مارچ کے، اس کے آس پاس کوئی ایسا دن رکھیں، کوئی ایسا پورا ہفتہ رکھیں۔ اسی دوران سینیٹ کمیٹی برائے ماحولیاتی تبدیلی دی چیئرپرسن سینیٹر شیری رحمان نے وی اسلام آباد دے مختلف علاقیاں دے وچ درختاں دی کٹائی دا نوٹس لیندے ہوئے چیئرمین سی ڈی اے نوں طلب کیتا۔ شیری رحمان نے آکھیا کہ جی اسلام آباد دے وچ درختاں دی بے دریغ کٹائی انتہائی تشویشناک ہے۔ 50 سال پرانے درختاں دی کٹائی ناقابل قبول ہے اور پیپر ملبری دے نام دے اتے اسلام آباد نوں براؤن کرن دی اجازت اسی نہیں دے سکدے۔ انہاں نے واضح آکھیا ہے کہ مستقبل دے وچ اس طرح دی کٹائی روکن واسطے سخت قوانین وی بنائے جان گے۔ لاہور اور ملتان پہلاں ہی سموگ دا شکار اے۔ ایتھے لاہور دے وچ ساہ لینا اوکھا ہویا پیا۔ اک تاں دھند ہوئی پئی اے، اوہدے وچ نال سموگ رلمی ملی پئی اے۔ اوہ سمجھ نہیں آندی کہ پھیپھڑیاں نوں کہ بھئی ہن اسیں کریے کی، ایہہ سموگ اے کہ فوگ اے، کی کریے؟ کی ہن اسلام آباد وی ایسے نہج تے پہنچے گا؟ اوتھے جا کے وی سکون دا ساہ نہیں ملنا؟ ہن حالیہ پیش رفت دی گل کریے تاں وفاقی وزیر برائے موسمیاتی تبدیلی ڈاکٹر مصدق ملک نے خود شکرپڑیاں جنگل دا دورہ کیتا اور اس گل دی تصدیق کیتی اے کہ کٹائی دے دعوے حقیقت دے مطابق نہیں ہیگے۔ اوہناں نے آکھیا کہ جی پیپر ملبری دے درختاں دے متعلق جو دعوے کیتے گئے، اوہ عوامی معلومات دے مطابق اے اور ایہدا سائنسی ڈیٹا طلب کیتا جا رہیا اے۔ تقریباً 3400 ایکڑ دے اتے مشتمل جنگلات دے وچ صرف 27 ایکڑ دے اتے کٹائی ہوئی اے اور تقریباً 1000 مقامی درخت جیہڑے نیں اوہ بچائے گئے۔ ڈاکٹر صاحب نے ایہہ وی واضح کیتا اے کہ اگر کوئی بغیر اجازت درخت کٹدا اے تے فیر اوہدے خلاف قانونی کارروائی کیتی جائے گی۔ تے جیہڑے آپ کٹدے پھردے آ، اوہدے خلاف کوئی قانونی کارروائی نہیں ہونی، اوہدے توں استثنیٰ حاصل ہو جاندا اے ایہناں نوں۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ موجودہ قانون دے تحت زیادہ توں زیادہ جرمانہ 10 لکھ روپے اے، جو اج دے حالات دے وچ ناکافی اے۔ اس واسطے اوہ قانون دے وچ ترامیم پیش کردے پئے نیں تاکہ جرمانہ نقصان دے تناسب دے نال ہووے اور آئندہ کوئی وی اس طرح ماحولیاتی تباہی دا سوچ وی نہ سکے۔ ایہہ پورا منظرنامہ دسدا اے کہ حکومت دی ماحولیاتی پالیسی جیہڑی اے، اوہ محض صرف اور صرف دعویاں تک محدود نہیں اے۔ جدوں شہری اپنے ماحول دے تحفظ واسطے احتجاج کردے اے، حکومت اپنی ذمہ داری توں انحراف کردی اے۔ درخت صرف اور صرف درخت نہیں، ایہہ فطرت دا اک اہم جزو اے جو ہوا صاف کردے، درجہ حرارت معتدل رکھدے اے اور شہریاں دی صحت واسطے ناگزیر نیں۔ 50,000 سال پرانے درختاں نوں کٹنا اور ایہناں دے بدلے نویں شجرکاری کرنا حقیقت وچ شہریاں دے نال دھوکا اے۔ اسلام آباد دی ایہہ صورتحال جیہڑی اے نا، اوہدے اتے آپاں نوں ایہہ سوال کرن تے مجبور کردی اے کہ کی حکومت دے منصوبے شہریاں دی فلاح و بہبود واسطے نیں یا محض صرف اور صرف تعمیرات اور انفراسٹرکچر واسطے؟ کی ماحولیاتی قوانین صرف کاغذ دے اتے نیں یا ایہناں دے اتے عمل وی ہونا چاہیدا اے؟ عوام واسطے اک صاف، سبز اور محفوظ شہر دے دعوے حقیقت دے وچ محض الزامات نیں، کیونکہ جو کجھ وی کیتا گیا، اوہ شہریاں دی زندگی واسطے مضر صحت اے۔ کیونکہ حکومت دے دعوے، عدالتاں اور ماہرین دی سفارشات دے حوالہ جات دے باوجود ایہہ چیز واضح اے کہ درختاں دی کٹائی دے وچ بہت زیادہ مبالغہ آرائی ہوئی اے۔ ہر 29,000 درخت دے بدلے 40,000 یا 60,000 نویں شجرکاری دا دعویٰ شہریاں نوں صرف تسلی دین واسطے کیتا جاندا اے، کیونکہ ایہہ جیہڑی تعداد اے، ایہہ پرانے درختاں دے ماحولیاتی فوائد نوں واپس نہیں لے کے آ سکدی۔ اسلام آباد دے شہری ہن ایہہ سوال چکدے پئے آ کہ کی حکومت مستقبل دے وچ وی اس طرح دی بلا جواز درختاں دی کٹائی کردی رہے گی؟ کی ساڈے شہر دے سبزہ زار اور پارکس محض منصوبہ بندی واسطے قربان ہوندے رہن گے؟ کی شہریاں دی صحت اور ماحولیات دی حفاظت حکومت دی ترجیح نہیں اے یا محض لفظاں تک اے؟ مینوں وی ویسے حکومت دی ایہہ ڈبل گیم دی سمجھ نہیں آندی۔ ویسے ایہہ وی اچھا پلے کر جاندی اے، کدی ایدھر پلے کر جاندی اے، کدی ایدھر پلے کر جاندی اے۔ صرف اور صرف عوام نوں نا اک چونا، اک چورن بنایا ہویا، پھکی بنائی ہوئی اے، جیہڑی کڈھ کے جیباں دے اتے ویچی جاندے کہ جی ایہہ لو، تسیں پھکی لے لو ایہہ والی۔ اسلام آباد وچ جا کے تسیں دیکھو کہ جو حالت ایتھے، اگر تسیں کالا شاہ کاکو توں شروع ہو جاؤ نا تے اوہ گوجرانوالہ تک جیہڑا نا اوہ ہاؤسنگ سوسائٹیز بنی پئی نیں۔ کٹ کٹ کے درخت، جیہڑے ماڑے موٹے درخت ہیگے سی، اوہ کٹ کٹ کے ہاؤسنگ سوسائٹیاں بنائیاں پئیاں، اوہناں تے کوئی پچھ گچھ نہیں ہیگی، نہ کوئی بندہ سوال کردا اوہدے اتے۔ اور اگر تسیں ہن وی اسلام آباد دے آؤٹ سکرٹس دے وچ جا کے دیکھو تے ہولی ہولی جیہڑا اوہ اک چھوٹا جیہا شہر اسلام آباد نظر آندا سی، ہن اوہ وی وادھا وادھا چکری تک پہنچیا پیا۔ اور وڈے وڈے ناں ہیگے نیں جنہاں دیاں ہاؤسنگ سوسائٹیاں بندیاں پئیاں، پر ناں لے نہیں سکدے اوہناں دا، کی کریے، مجبور ہاں اسیں۔ لیکن اوہناں دیاں جیہڑیاں، اوہ جیہڑے پہاڑ کٹ کٹ کے، اوہ جیہڑے درخت کٹ کٹ کے جیہڑیاں ہاؤسنگ سوسائٹیاں بنائیاں گئیاں نیں، جدوں اوہناں دے گریبان پھڑے نا، تاں اس توں بعد ایہہ وی کم ہو جان گے۔ لیکن اتوں تاں فیر احتساب شروع ہوندا ہی نہیں، اور اللہ کرے کہ ایہہ شروع ہووے۔ ہر شہری نوں چاہیدا اے کہ اوہ اپنے حق واسطے آواز چکے، ہر بندہ اپنے واسطے بولے۔ لیکن ایتھے پاکستان دی عوام نوں اپنے حقوق دا پتہ ہووے گا تے اوہ آواز چکن گے نا، پتہ ہی نہیں۔ بہرحال ناظرین، ایتھے لینے اک چھوٹی جیہی بریک، بریک توں بعد گل بات جاری اور ساری۔ بیک ناظرین، اور گل بات کراں گے ایران دے بارے چ، کیونکہ ایران دے وچ 2 ہفتیاں توں جاری جیہڑی ہنگامہ خیز اور پرتشدد احتجاجی لہر سی، اوہ بالآخر ہن تھوڑی جیہی رک گئی اے، اوہدے چ ہن ٹھہراؤ آ گیا اور تہران توں لے کے تبریز تک حالات ہن ماڑے موٹے جیہڑے نیں اوہ معمول دے اتے آندے ہوئے دکھائی دیندے پئے۔ لیکن اس خاموشی دے پچھے خطے وچ اک نویں کشیدگی، نویں الزامات اور اک وڈے تصادم دے خدشات وی پیدا ہوندے پئے ہن۔ احتجاج رکن توں بعد ایران دے وچ بین الاقوامی فون کالز بحال کر دتیاں گئیاں، تاہم انٹرنیٹ سروس بدستور معطل ہے۔ انسانی حقوق دی اک امریکی تنظیم نے دعویٰ کیتا ہے کہ حالیہ مظاہریاں دے دوران ایران دے وچ 2403 مظاہرین ہلاک ہو گئے۔ تاہم ایرانی حکومت نے انہاں اعداد و شمار نوں بالکل ہی مسترد کردے ہوئے آکھیا ہے کہ اصل صورتحال نوں دانستہ طور تے ودھا چڑھا کے پیش کیتا جا رہیا ہے تاکہ عالمی رائے عامہ نوں ایران دے خلاف ہموار کیتا جا سکے۔ ایرانی حکام دا ایہہ کہنا ہے کہ مظاہریاں دی آڑ دے وچ اک منظم اور بیرونی سرپرستی دے وچ چلن والی پرتشدد مہم نوں فروغ دتا گیا، جس دا مقصد صرف احتجاج نہیں سی، بلکہ ریاستی ڈھانچے نوں کمزور کرنا سی۔ برطانوی میڈیا وی اس امر دا اعتراف کردا پیا کہ کرنسی دی گراوٹ، شدید مہنگائی اور پرتشدد مظاہریاں دے باوجود ایران دے وچ حکومت دے ڈگن دے کوئی واضح آثار نہیں اور نہ ہی اعلیٰ سیکیورٹی اسٹیبلشمنٹ وچ کسی قسم دی دراڑ دکھائی دتی گئی ہے۔ ایرانی ریاستی مشینری بدستور کنٹرول دے وچ ہے، جبکہ فسادات دے وچ ملوث عناصر نوں نشانہ بنایا جا چکیا ہے۔ یعنی ایداں اگرچہ سڑکاں دے وچ جیہڑا احتجاج ہے، اوہدا شور تاں کافی گھٹ ہو گیا، لیکن ایران اور امریکہ دے درمیان جیہڑی کشیدگی سی نا، اوہ جیہڑے اوہناں نے سنگ پھسائے ہوئے سی، اوہ ہجے تک پھسے ہوئے ہے۔ اک پاسے تہران بیرونی مداخلت دے الزامات لاندا پیا، دوجے پاسے واشنگٹن دباؤ ودھاؤن دی حکمت عملی دے اتے گامزن ہے۔ یعنی خطہ اک واری فیر اک نازک موڑ دے اتے کھڑا ہے، جتھے اک غلط فیصلہ پورے مشرق وسطیٰ نوں اک نویں اگ دے وچ لے جائے گا۔ ویسے وی خیر اگ لگی ہی پئی ہے۔ ایران اور امریکہ دے تعلقات کوئی عام سفارتی رشتہ نہیں ہیگے۔ ایہہ اک ایسی طویل اور پیچیدہ کہانی ہے جو کہ سازش، انقلاب، جنگ، پابندیاں، مذاکرات اور مسلسل ٹکراؤ دے نال عبارت نیں۔ ایہہ کہانی صرف اور صرف دو ممالک دے درمیان کشمکش نہیں ہے، بلکہ مشرق وسطیٰ دی سیاست، عالمی طاقتاں دے مفادات اور عالمی نظام دی سمت دا تعین وی کردیاں رہیاں نیں۔ ایران امریکہ تعلقات دی ایہہ داستان 75 سال دے اتے مبنی ہے اور اج سن 2026 دے وچ ایہہ کہانی کسے وی انجام تک نہیں پہنچ سکی۔ اچھا، اگر ایہدا آپاں آغاز کریے کہ اس داستان دا آغاز جیہڑا نا اوہ کتھوں ہویا، تے اس داستان دا آغاز مارچ 1951 دے وچ ہویا، جدوں ایران دے وچ اک قوم پرست اور عوامی رہنما محمد مصدق وزیر اعظم بنے۔ اقتدار نوں سنبھالدے ہی مصدق نے اوہ قدم چکیا جنہے ایران امریکہ تعلقات دی بنیاد دے وچ اک تریڑ جیہڑی ہے نا، جنہوں دراڑ کہندے، اوہ پا دتی۔ ایرانی تیل دی صنعت نوں قومیانے دا اعلان کیتا گیا، جو اس وقت برطانوی اور بالواسطہ امریکی مفادات دا مرکز سی۔ لندن اور واشنگٹن نے اس فیصلے نوں معاشی نقصان اور جغرافیائی خطرہ قرار دتا۔ اور ایہی اوہ لمحہ سی جدوں ایران پہلی واری مغربی طاقتاں دے براہ راست نشانے دے اتے آیا۔ ایہہ جیہڑی کشمکش ہے، جیہڑی کشیدگی ہے، 2 سالاں بعد 19 اگست 1953 نوں کھلی مداخلت دے وچ بدل گئی۔ بئی آ جاؤ بھئی، جدوں امریکہ خفیہ ایجنسی CIA اور برطانوی MI6 نے مشترکہ طور تے اک آپریشن دے تحت ایران دے وچ بغاوت کرا دتی۔ منتخب وزیر اعظم محمد مصدق نوں اقتدار چوں ڈھاہ کے اور چک کے پراں ماریا، یعنی ہٹا دتا، اور شاہ ایران محمد رضا پہلوی نوں مکمل طور تے اختیارات دے نال دوبارہ تخت دے اتے بہا دتا۔ ایہی اوہ واقعہ سی جدوں ایرانی عوام دے دلاں دے وچ امریکہ دے خلاف اک بداعتمادی اور نفرت دا پہلا اک بی جیہڑا نا اوہ بو دتا۔ مصدق دی برطرفی توں بعد ایران عملاً امریکہ دا اتحادی تاں بن گیا، کیونکہ اوہ نچدا سی امریکہ دے انگلاں تے۔ 29 اگست 1954 نوں جیہڑا اوہ شاہ ایران نے کنسورشیم معاہدے دے اتے دستخط کیتے، جس دے تحت امریکی، برطانوی اور فرانسیسی تیل کمپنیاں نوں ایران دے تیل دے شعبے دے وچ 25 برس وچ 40% ملکیت دتی گئی۔ بدلے دے وچ شاہ نوں امریکی سیاسی حمایت، فوجی امداد اور اقتدار دی ضمانت وی ملی کہ بھئی آ تیرے نال ہے۔ مگر عوامی سطح دے اتے ایہہ معاہدہ غلامی دی علامت سمجھا گیا۔ 1957 دے وچ امریکہ اور ایران دے تعلقات مزید مضبوط ہوئے، جدوں امریکی صدر آئزن ہاور اور شاہ ایران دے درمیان ایٹمز فار پیس دے تحت سول نیوکلیئر جیہڑا تعاون ہے، اوہدا معاہدہ کیتا گیا۔ اور ایہہ اوہ وقت سی جدوں امریکہ ایران نوں خطے دے وچ اپنا اک مضبوط ترین اتحادی تصور کردا پیا سی۔ 1960 دے وچ ایران نے اوپیک دی بنیاد رکھن دے وچ مرکزی کردار ادا کیتا اور تیل دی سیاست دے وچ اک اہم کھلاڑی دے طور تے مزید اتے آیا۔ 1960 اور 1970 دی دہائی دے وچ ایران امریکی ہتھیاراں دا سب توں وڈا خریدار بن گیا۔ جدید جنگی طیارے، میزائل سسٹمز، فوجی تربیت اور سارا کجھ واشنگٹن فراہم کردا رہیا۔ مگر اس تمام تر قربت دے باوجود ایران دے اندر جیہڑا نا اوہ اک ہور لاوا جیہڑا نا اوہ پکدا پیا سی۔ مغربی طرز زندگی اور امریکی ثقافتی اثرات، خفیہ پولیس اور جبر وی اور معاشی ناہمواری عوامی غصے نوں جنم دیندی پئی سی۔ ایہہ جیہڑا غصہ سی اوہ 1979 دے وچ اک زلزلے دی صورت دے وچ آ کے پھٹ پیا۔ شاہ ایران جیہڑا نا اوہ ملک چھڈ کے فرار ہو گیا اور 1 فروری 1979 نوں آیت اللہ خامنہ ای جیہڑا نا اوہ جلاوطنی ختم کر کے وطن واپس آ گئے، یعنی ایران واپس آ گئے۔ 11 فروری نوں اسلامی انقلاب کامیاب ہویا اور ایران اک اسلامی جمہوریہ بن گیا۔ امریکہ جیہڑا کل تک اک قریبی دوست سی، ہن سرکاری طور تے ایران دا دشمن بن گیا۔ امریکہ اور ایران دے تعلقات دے وچ سب توں وڈا دھچکا 4 نومبر 1979 نوں لگیا، جدوں ایرانی طلباء نے تہران دے وچ امریکی سفارت خانے دے اتے قبضہ کر کے 52 امریکی شہریاں نوں یرغمال بنایا۔ ایہہ بحران 440 دن تک جاری رہیا اور امریکہ دی عالمی ساکھ نوں شدید نقصان پہنچیا۔ 7 اپریل 1980 نوں امریکہ نے ایران دے وچ سفارتی تعلقات ختم کر دتے اور ایرانی اثاثے جیہڑے ہیگے سی اوہ منجمد کر دتے اور کافی سخت پابندیاں وی عائد کیتیاں۔ 20 جنوری 1981 نوں الجزائر معاہدے دے اتے یرغمالیاں دی رہائی ممکن ہوئی، لیکن اعتماد دا رشتہ مکمل طور تے ٹٹ پھٹ گیا سی۔ 1980 دی دہائی دے وچ ایران عراق جنگ دے دوران امریکہ بالواسطہ طور تے عراق دی حمایت کردا رہیا، جنہوں ایران جیہڑا نا اوہ اج وی اپنی تاریخ دا اک کالا دروازہ یعنی سیاہ باب قرار دیندا ہے۔ 1988 دے وچ امریکہ نے براہ راست عسکری کارروائی کردے ہوئے آپریشن جیہڑا کیتا، اوہدے تحت ایرانی تیل پلیٹ فارمز تباہ کر دتے۔ اسی سال 3 جولائی نوں امریکی بحری جہاز نے ایرانی مسافر طیارہ ڈیگ دتا، جیہدے وچ 290 شہری جاں بحق ہو گئے۔ امریکہ نے افسوس دا اظہار تاں کیتا، لیکن کدی باضابطہ معافی منگی وی نہیں ہیگی۔ اور ایہی زخم اج وی ایرانی اجتماعی یادداشت دے وچ بالکل ہرا ہیگا۔ 1996 دے وچ امریکی صدر بل کلنٹن نے جیہڑا نا اوہ ایران سینکشنز ایکٹ نافذ کیتا، جیہدے وچ ایران دی تیل اور گیس دی صنعت نوں عالمی سرمایہ کاری دے وچ تقریباً کٹ ہی دتا۔ 2002 دے وچ جیہڑا نا اوہ صدر جارج بش نے ایران نوں مہر شر قرار دیندے ہوئے تعلقات دے وچ مزید زہر پا دتا۔ اوباما جیہڑا نا اوہدے بعد پہلی واری جیہڑی برف ہے اوہ تھوڑی جیہی پگھلدی ہوئی دکھائی دین لگی۔ 2013 توں بعد عبوری جوہری معاہدہ اور 2015 دے وچ اک Joint Comprehensive Plan of Action اوہ طے ہویا، جیہدے عالمی سطح دے اتے سفارتی کامیابی جنہوں قرار دتا گیا۔ مگر ایہہ خوشی وی زیادہ دیر تک رہ نہیں سکی۔ 8 مئی 2018 نوں ڈونلڈ ٹرمپ نے اس معاہدے نوں یکطرفہ طور تے جیہڑا نا اوہ ایہدے توں نکلن دا اعلان کر دتا اور ایران دے اتے تاریخ دیاں سخت ترین پابندیاں دوبارہ لا دتیاں۔ 2019 دے وچ جیہڑا نا اوہ پاسداران انقلاب نوں دہشت گرد تنظیم قرار دتا گیا اور 2020 دے وچ جنرل قاسم سلیمانی دی شہادت نے ایران امریکہ تعلقات نوں جنگ دے دہانے دے اتے لیا کے کھڑا کر دتا۔ 2021 توں لے کے 2024 تک مذاکرات، قیدیاں دے تبادلے اور محدود سفارتی رابطے ہوندے رہے، لیکن ایہدے وچ کوئی وڈا بریک تھرو جیہڑا نا اوہ نہیں ہو سکیا۔ 2025 دے وچ اسرائیل دے حملے اور امریکہ دے براہ راست فضائی حملیاں نے صورتحال نوں اک واری فیر دھماکہ خیز بنا دتا۔ اور ہن 2026 دے وچ جدوں ڈونلڈ ٹرمپ ایران دے نال تجارت کرن والے ممالک دے اتے 25% ٹیرف دی دھمکی دیندا پیا ہے، ایران امریکہ تعلقات اک واری فیر طاقت، دباؤ اور مزاحمت دے نازک توازن دے اتے کھڑے نیں۔ اور ایہہ کہانی ہجے وی جاری و ساری ہے۔ ایہہ کہانی ہجے ختم نہیں ہوئی۔ اک ایسی داستان ہے جیہدے وچ ہر موڑ دے اتے تاریخ بندی وی ہے اور بگڑدی وی ہے۔ سوال ایہہ نہیں ہے کہ ایران اور امریکہ کی ٹکران گے یا نہیں، سوال ایہہ ہے کہ ٹکراؤ دنیا نوں کتھے لے کے جائے گا۔ اور سوال اس توں وی اگے ہور وی بہت سارے نیں کہ امریکہ کدوں تک دوسرے اسلامی ممالک نوں اپنے مفادات دے وچ لے کے جیہڑا اوہ استعمال کردا رہے گا؟ کیونکہ جدوں وی کوئی اسلامی ملک امریکہ دے انڈر نہیں آندا اور اوہناں دے مفادات پورے نہیں کردا، تے امریکہ کوئی نہ کوئی جواز بنا کے، کوئی نہ کوئی بہانہ بنا کے اس ملک دے وچ اپنی مداخلت ضرور کردا ہے۔ یعنی ایہہ چاہندا ہے کہ پوری دنیا دے جیہڑے وسائل نیں نا، اوہدے اتے صرف اور صرف میں ہی سپ بن کے بناں۔ اور وینزویلا دی جیہڑی صورتحال ہے، تہاڈے سامنے ہی ہے کہ کس طرح اک پراپر نیٹ ورک بناندے ہوئے جنہاں نوں وینزویلا دے صدر نوں یرغمال بنا لیا گیا۔ ہن ہولی ہولی امریکہ کیہڑے کیہڑے خطے دے وچ، کیہڑے کیہڑے ملک دے اتے اپنا جیہڑا انفلوئنس اوہ قائم کرے گا تاکہ اپنے مفادات پورے کر سکے۔ لیکن ہن پچھلی تاریخ دی نسبت جیہڑا اج دا دور ہے، کافی بدل چکیا ہے۔ ہن لوک اور عوام بڑے باشعور ہو گئے نیں۔ اوہناں نوں پتہ ہے کہ سانوں کیہڑا پہلے لٹدا رہیا، اسیں جیہڑا نا اوہ کیہدے پہلے غلام رہ چکے ہاں۔ ہن اوہ غلامی برداشت نہیں کردے، اپنے حقوق واسطے کھڑے ہوندے۔ اور ایہی صورتحال ایران دی وی ہے، جنہاں نے مکمل طور تے بغاوت دا اعلان کیتا کہ امریکی پالیسیاں جیہڑیاں نا اوہ ختم ہونیاں چاہیدیاں ایران دے وچ۔ اگے مزید جیہڑا نا اوہ کی بہتری ہوندی ہے، کی بہتری آندی ہے، اوہدے نال وی تہانوں اپڈیٹ کراں گے۔ لیکن ہن پروگرام دے وچ وقت جیہڑا نا ختم ہو گیا۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔